صاحب، ایہہ دسو کہ ساڈی فوج نے، ساڈی حکومت نے وی کئی دفعہ ایہناں نوں، افغانستان دی طالبان حکومت نوں ایہہ دسیا کہ بھئی بس کرو، ہن ساڈی وی بس ہو گئی اے، ہن اسیں جواب دینا اے اور سخت جواب دینا اے، لیکن اوہ باز نہیں آ رہے۔ جو ترکی تے باقی ملکاں دے، قطر دے نال مل کے مذاکرات ہوئے، اوہ وی تہاڈے سامنے حالات نیں، کی بنیا اوہناں دا۔ ہن ایہہ دسو کہ اگر ہن تے حد ہو گئی نا کہ اوہ نہیں باز آ رہے، اک توں بعد اک کم پائی جا رہے نیں، ہن پاکستان دا جواب کی ہونا چاہیدا اے؟ دیکھو جی، ایہدے جواب جیہڑے نا جی، اوہدے دو پہلو نیں۔ اک تے میں گل کراں گا، ساڈے وزیر اعظم صاحب نے کل پارلیمنٹ دے وچ ایہہ آکھیا، اوہناں نے کہیا جی کہ ساڈا افغانستان دے عوام نال یا افغانستان دے لوکاں نال ساڈا کوئی مسئلہ نہیں۔ اوہ ساڈے بھرا نیں، ہمسائے نیں۔ اسیں جس طرح پہلے ساری عمر اوہناں دی جیہڑا نا اوہناں نوں سانبھ کیتی جی، 30 لکھ افغانی سانبھ کیتی اسیں۔ جی جی، اور ہن تک ہے کہ جیہڑا پاکستان دے تھرو ساری اوہناں دی تجارت ہوندی اے، کیونکہ اوہناں دا تے سمندر تک کوئی راہ نہیں ہیگا، اوہ راہ تے اسیں دینے آں اوہناں نوں۔ تے لیکن اوہدے بدلے اوہناں نوں وی تے چاہیدا نا کہ اوہ وی انسان بنن تے اوہ وی اچھے ہمسایاں وانگر ساڈے نال، جیہڑے اچھے وسنیک ہوندے نیں، اس طرح ساڈے نال اوہ وسن۔ لیکن اوہناں دا مسئلہ ہے کہ اوہ اس پاسے آندے کوئی نہیں۔ تے ہن جو وزیر اعظم صاحب نے آکھیا، اسیں اس گل دے اتے قائم ہاں کہ ٹھیک ہے، اگر تے اوہ مندے نیں، اگر اوہ حکومت، ساڈا مسئلہ نہ ملک افغانستان نال ہے، نہ افغان قوم دے نال ہے۔ ساڈا اس لئی مسئلہ تے صرف اور صرف جیہڑا ہے، جیہڑے اوتھے پاکستانی طالبان جیہڑے کہ ایہناں دے ہی بھرا نیں، ایہہ اکو ہی جیہڑے نا جڑ توں نکلیا ہویا، اکو ہی درخت دیاں دو شاخاں نیں۔ اک جیہڑا اوہناں نے کابل تے قبضہ کیتا تے دوجے آہندے نیں کہ اوہناں نوں جیہڑا ساڈا پرانا جیہڑا قبائلی علاقہ سی، ایہناں دے نال ایجنسیاں دا ساڈا جیہڑا علاقہ سی، ست ایجنسیاں، اوتھے اوہناں نوں من مانی کرن دی اجازت دے دتی جائے۔ ایہہ اوہناں دا جیہڑا نا اک واحد جیہڑا نا اکو گل تے اوہناں دی جا کے ساری جیہڑی ہے نا گل مکدی ہے کہ جی سانوں بس اوہ کرن دیو، جس طرح اج توں 30 سال، 40 ورھے پہلے جیہڑا اسیں جس طرح آزادی دے نال بارڈر they are پار جاندے سی، اسیں منشیات دا کم کردے سی، اسیں لوکاں نوں اغوا برائے تاوان کردے سی، اوہ سارے کم سانوں کرن دیو تے فیر سانوں کوئی مسئلہ نہیں۔ لیکن ایہہ ساری چیزاں جیہڑیاں نیں اوہ کردے نیں اسلام دی آڑ دے وچ، جیہدی وجہ نال اسیں پہلے ایہناں دا لحاظ خیال کردے رہے۔ ہن تے دیکھو، ساڈے اک پاسے وزیر اعظم صاحب نے آکھیا تے دوجے پاسے ساڈے جیہڑے فیلڈ مارشل صاحب نیں، اوہناں نے برملا آکھیا کہ جی اسیں دیکھو، اسیں چاہنے آں کہ امن ہووے، لیکن اگر کوئی دوجے جیہڑے لوک نیں، دوجے جیہڑے ساڈے فریق نیں، اگر اوہ نہیں چاہندے تے فیر سانوں مجبوراً جیہڑا ہے۔ اج ملک صاحب، تسیں گل کیتی تجارت دی۔ اج طالبان حکومت دے اک وزیر نے ایہہ بیان دتا ہے کہ جی اسیں 3 مہینے the time دے رہے ہاں اپنے افغانیاں نوں کہ تسیں پاکستان نال اپنی تجارت ختم کر دیو۔ حالانکہ اصل گل تے ملک صاحب تہانوں پتہ ہی ہے کہ افغان ٹرانزٹ ٹریڈ دی آڑ دے وچ پاکستان دی معیشت نوں جنا نقصان ہویا سمگلنگ دے نال، اوہ منگواندے اپنے وا ناں تے نیں تے بارڈر پار جا کے سارا کنٹینر کھل کے پاکستان چ واپس آ جاندا ہے۔ تے ایہہ دسو کہ جیہڑی تجارت دے اتے بیان دتا ہے اوہناں نے، اور ساڈے خواجہ آصف صاحب نے وی کہیا کہ ست بسم اللہ، تسیں بند کرنا چاہندے ہو کر لو، انڈیا نال کر لو تسیں۔ ایہہ دسو کہ پاکستان نال تجارت بند کر کے کیا جیہڑے افغان عوام نیں اوہناں دا گزارا ہے؟ نہیں، بالکل نہیں ہے جی۔ ایہہ دیکھو جی، ایہہ ہٹھ دھرمی دا مظاہرہ کردے نیں۔ ایہہ ایہناں دا پاگل پن ہے۔ تہانوں یاد ہوئے گا، پچھلے دور دے وچ وی ساری دنیا نے ایہناں نوں آکھیا، پاکستان نے ایہناں نوں آکھیا کہ جی تسیں اوہ مجسمے نہ توڑو بامیان دے۔ اوہ دیکھو، اسلام جیہڑا ہے اوہ وی کہندا ہے کہ تسیں دوسرے دین دی جیہڑی ہے نا جی منن والیاں نوں دعوت ضرور دیو، لیکن جد اگر اوہ نہیں مندے تے اوہناں نوں آزادی دیو کہ اپنا دین اپنے مرضی دے مطابق اوہ کرن۔ کسے دی جیہڑی ہے نا دین دی چیز نوں، اوہ دین دا کوئی وی پہلو ہووے، اوہناں دی کوئی عبادت گاہ ہووے، تے اوہ ایسی کسے چیز نوں تباہ کرنا، اوہ نہیں منے۔ فیر ساری دنیا ایہناں دے پچھے پئی رہی کہ جی تسیں اسامہ بن لادن نوں جیہڑا اوہنوں تسیں اپنے ملک وچ پناہ نہ دیو۔ لیکن ایہناں نے اپنا ملک برباد کر لیا۔ 20 سال جیہڑا نا اوتھے دنیا دے ہر طرح دا اوتھے جیہڑا نا اسلحہ استعمال ہویا، لیکن ایہناں نے اپنی ہٹھ دھرمی نہیں چھڈی، کیونکہ ایہہ لوک اس توں علاوہ کجھ سمجھدے ہی نہیں۔ ایہناں دے نال دیکھو، ایہناں دے نال مجبوراً سانوں اوسے زبان وچ جیہڑا نا ایہناں دے نال برتاؤ کرنا پئے گا، جیہڑی زبان ایہہ سمجھدے نیں۔ اچھا ملک صاحب، تسیں دفاعی یعنی کہ ادارے چ کم کیتا ہویا ہے، ایہہ تے ٹھیک ہے کہ افغانستان دے کول فضائیہ نہیں ہے۔ ایہہ دسو کہ باقی جیہڑی اوہناں دی فوج ہے، اوہدی کی صورتحال اے؟ ظاہری گل اے، پاکستان دا تاں مقابلہ نہیں ہونا اوہدے نال، پاکستان تاں بہت اگے اے، لیکن فیر وی اوہناں دی دفاعی صلاحیت کی اے؟ کیا اوہی امریکہ دے چھڈے ہوئے ہتھیار ای کول نیں اوہناں دے؟ انڈیا ظاہری گل اوہناں نوں ہتھیار تے نہیں دے سکدا بہتے جا کے۔ دوسری گل ایہہ کہ کیا افغانستان اور پاکستان دے درمیان اگر حالات خراب ہوندے نیں تے طالبان دے جیہڑے مخالف گروہ نیں اوتھے افغانستان دے وچ، کیونکہ طالبان دی حکومت چند شہراں تیکر اے، اوہناں دا ردعمل کی ہوئے گا؟ دیکھو، دو گلاں نیں۔ پہلی گل تے ایہہ ہے کہ سانوں ایہہ جیہڑی ہے نا جی جنگ کہ اسی اپنے مغربی سرحد دے اتے وی لڑیے تے دوجے پاسے بھارت جیہڑا ایسے انتظار وچ ہے ایہہ کہ اوہ وی اودھروں ساڈے نال جیہڑا نا، اوہ کہندے نیں سندور دا جیہڑا نا نمبر 2، اسی ہن سندور اگے دوبارہ اوہناں نوں چاہیدا ہے۔ تے دیکھو، اوہ سانوں تے اسی اس چیز نوں نہیں چاہندے کہ اوہ ہووے، لیکن اگر خدانخواستہ ایہہ لوک باز نہیں آؤندے تے فیر ساڈے کول جیہڑا نا ہور کوئی ساڈے کول حل نہیں ہے۔ تے لیکن اللہ دا بہت شکر ہے اور قوم دی بڑی دعاواں اور محنتاں دے نال ساڈی جیہڑی مسلح افواج نیں، اوہناں دا تے کوئی مقابلہ نہیں ہے۔ اوہ بھارت نہیں مقابلہ کر سکیا تے افغانستان دے کول تاں دیکھو فضائیہ ہے کوئی نہیں، تے جیہڑی زمینی فوج جیہڑے اینے سال جیہڑا نا کئی ارباں ڈالر جیہڑے نیں اوہ اشرف غنی تے اوہ دوسرے جیہڑے اس توں پہلے سن، اوہ کرزئی صاحب، اوہ سارے پیسے کھا کھو کے تے اوہناں نے جیہڑا اپنی فوج بنانی سی۔